بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اللہم صل وسلم علی نبینا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعہ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید والفرقان الحمید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم۔ قال اللہ تعالی فی القرآن المجید والفرقان الحمید۔ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنكَ صُدُودًا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ تمام قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے، درود و سلام امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، امامنا فی الدنیا و فی الآخرہ، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے محترم بھائیو، اللہ رب العزت دی پاک کتاب مقدس کتاب دے وچوں
تو صحاباب دے سامنے ایک آیت تلاوت کیتی ہے۔ اس آیت مبارکہ اندر اللہ رب العزت نے ایسے لوگاں دا ذکر فرمایا ہے کہ جڑے لوگ نیک لوگ نے، ایمان والے نے، اور اللہ دی اتاری ہوئی کتاب دے اُتے ایمان اور یقین رکھتے نے، وَهُوَ الْحَقُّ، یہی بندے حق والے نے، یہی بندے سچ والے نے۔ محترم بھائیو، حق جو ہے ایک ایسا جملہ ہے جس حق دی خاطر ہر انسان مطلوب ہے کہ سانو حق مل جائے، اور جس دے کول بھی جاؤ وہ آخدا ہے کہ میں حق تے ہاں، دوسرا باطل ہے۔ عدالتاں اور کچہری اندر جاؤ، اتھے جا کے سوال کرو، وہ آخدے نے کہ میں حق تے ہاں تے میرے مقابلے اندر مد مقابلے جو مخالف ہے وہ باطل ہے، وہ حق تے نہیں۔ تے جے دوسرے کو جاؤ تے ادھ کل سوال کرو تے وہ آخدہ ہے کہ میں حق تے ہاں تے یہ جڑا میرے مد مقابلے یہ باطل ہے، حق تے نہیں۔ ہن فیصلہ یہ کرنا ہے کہ حق تے ہے کون؟ جدے کولی سوال کریے وہ آندہ ہے میں حق تے ہاں، حق تے ہاں۔ ہر بندہ یہی آخدہ ہے میں حق تے ہاں، لیکن اساں یہ فیصلہ کرنا ہے کہ اصل حق تے ہے کون، اور حق دی تلاش کرنی ہے کہ سچ کیا ہے اور حق کیا ہے، اور حق نو قبول کرنے والے کون لوگ ہیں۔ کیونکہ تسی سیانے میں آنے ہو کہ جدوں جس جگہ تے حق ہوئے اس جگہ تے باطل اور جھوٹ نہیں ہوتا، حق اور باطل دونوں برابر نہیں ہو سکتے۔ توحید پرست اور شرک والا انسان دونوں برابر نہیں ہو سکتے۔ موحد اور مشرک اے بھی دونوں برابر نہیں ہو سکتے۔ اور اسی طرح دن اور رات برابر نہیں، سنت اور بدعت یہ بھی برابر نہیں، یا بدعت رہے گی یا پھر سنت رہے گی، یا پھر شرک رہے گا یا اللہ دی توحید رہے گی۔ جے بندہ آکھے کہ میں سنت تے بھی عمل کرنا تے میں بدعت بھی کرنا، یہ تے ہو نہیں سکتا۔ پھر وہ سنت نہیں چلن والا بدعتی ہے، یا بدعتی نہیں ہے تے پھر سنتی ہے۔ جے بندہ آکھے میں توحید پرست بھی ہاں تے لا شرک بھی کردہ ہوئے تے انہوں توحید پرست نہیں آکھے، انہوں موحد نہیں آکھے۔ محترم بھائیو، اسی اس چیز دی پہچان کرنی ہے کہ کیا ایک بندے دے اندر دونوں چیزاں کیا برابر ہو سکدیاں نے، یا بندہ کردہ شرک ہوئے تے آخدہ ہوئے کہ میں توحید پرستا، یہ بھی ہو سکتا ہے کہ نہیں۔ میں کوڑیاں گلہ نہیں کرنیاں، میں صرف تمہید دے اندر میں تو انہوں سمجھانا چاہنا کہ اساں اصلیت دے اندر یہ دیکھنا ہے کہ حق تے کون ہے۔ کسے مسلک دی طرف نہیں، کسے مذہب دی طرف نہیں میں اشارہ کرنا، بس صرف اسی یہ پہچان کرنی ہے کہ حق کی ہے جو فرمایا وَهُوَ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ، جو تو اڈے رب دی طرف تو حق ہے، وہ حق ہے کی، اس حق دیوتے ہے کون؟
اس چیز کی پہچان کرنی ہے۔ اونج تے پھر ویکھیا جائے ہر بندہ حق تے ہے۔ عیسائیاں نو پوچھو نا، وہ آندے نے کہ ساڈے تو بڑا اور حق تے ہے کوئی، تے یہودیاں نو پوچھو تے وہ آندے نے کہ بس چند دن ہی اسی جہنم دے اندر رہنا ہے، اس تو بعد پھر اسی جناب اس تو چھٹکارا مل جانا ہے، اسی حق تے ہیں۔ لیکن نہیں، اسی حق دی تلاش کرنی ہے۔ اللہ رب العزت کو دعا ہے کہ اللہ رب العزت میرے سمیت سن ساریاں نو حق اور سچ نو سمجھنے دی بھی توفیق عطا فرمائے، اور اس حق دی تلاش دی بھی اسانو توفیق عطا فرمائے، اور حق دی پہچان کرتے اس حق دے اتے عمل اور چلنے دی بھی توفیق عطا فرمائے۔ بس اوقات انج بھی ہوندہ ہے کہ حق مل جاندہ ہے لیکن او دیتے عمل نہیں کیتا جاتا، اس دی بھی اگے وجوہات ہیں، جنہوں مل جائے اور پھر عمل نہ کرے او دی بھی وجہ ہے، اے اگے جا کے تو ہم ذکر کریں گا۔ اللہ رب العالمین کو میں بھی دعا کرنا کہ جو کچھ میں بیان کرنا اللہ رب العالمین کما حق ہو مینو بیان کرنے دی بھی توفیق عطا فرمائے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے دے پاک دے نازل ہونے والا اللہ دا قرآن بیان فرما رہا ہے۔ اللہ رب العالمین فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ بِمَا أُنزِلَ عَلَيْنَا وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ وَهُوَ الْحَقُّ۔ اللہ رب العالمین فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا، جدو انہوں آکھیا جاندہ ہے کہ تسی آؤ نا ایمان لے آؤ، کدے تے ایمان لے آؤ کہ بما انزل اللہ، جو اللہ نے اتاری کتاب جو اللہ نے نازل کی دیئے، قالوا نؤمن بما انزل علینا، او کہندنے کہ اسی ارگز اسی ایمان نہیں لے آندے، وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ وَهُوَ الْحَقُّ، او اللہ دے اس سچے اور حق دا انکار کر دیندے نے۔ وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ وَهُوَ الْحَقُّ مِن رَبِّكَ، جدو لوگاں دے سامنے اللہ دا قرآن پیش کیتا جاندہ ہے، جدو لوگاں دے سامنے میرے پیغمبر دی حدیث پیش کیتی جاندی ہے، جدو انہاں دے سامنے کچھ بیان کیتا جاندہ ہے، او مندے نہیں تے آخدے نے اسی مسلمانا، او آخدے نے اسی حق تے آئے، تے اللہ فرما دینے کہ حق تے او لوگ نے جڑے اللہ دے اتے تے اللہ دے رسول دی بات تے ایمان لے آندے نے۔ اللہ دے قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماتے نے اِنَّا أَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ لِتَحْكُمَ بَيْنَ النَّاسِ، اللہ فرماتے نے کہ اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم، اِنَّا أَنزَلْنَا إِلَيْكَ الْكِتَابَ بِالْحَقِّ، اسی تواڈے سینے پاک تے جو حق والی کتاب اتاریے یعنی قرآن اتارے آئے، لِتَحْكُمَ بَيْنَ النَّاسِ بِالْحَقِّ، تسی لوگاں دے اندر حق اور سچ دے فیصلے کرو گے تے لوگ پھر بھی نہیں منن گے، لوگ پھر بھی نہیں منن گے۔ کیوں نہیں منن گے؟ کیونکہ حق تے لوگ نہیں ہیں، اوہی لوگ حق تے ہونگے جو اللہ دی اتاری ہوئی کتاب دے مطابق فیصلے منن گے۔ اللہ فرماتے نے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ
اللہ فرماتے نے کہ اے میرے پیارے پیغمبر تسی آکھو نہ ایمان والیاں نو آکھو آمنو باللہ و رسولی تسی اللہ دے رسول تے ایمان لے آؤ نا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ دنیا دے اندر تواڈے اندر بڑے بڑے اختلاف آن گے دنیا دے اندر تواڈے اُتے بڑے بڑے رولے پہ جان گے تواڈے اندر بڑے بڑے فتنے پہن گے میرا پیغمبر انہاں نو آکھو جس ٹائم فیصلے کرن تے تساں مجبور ہو جاؤ جس ٹائم حق نو تلاش کرن تے مجبور ہو جاؤ جس وقت اتنے بڑے فتنیاں دے اندر تسی پہ جاؤ تے فتنیاں تم نکلنا چاہو تے تساں کی کرنا ہوئے گا فی شیئن فردوہ الاللہ والرسول تسی انج کرنا کہ اللہ دی کتاب والا جانا محمد دے فرمان والا جانا جد اللہ دی کتاب والا ہوگے نبی پاک دے فرمان والا آ جاؤ گے ادو تو حق بھی مل جائے گا فتنیاں تو ہی بچ جاؤ گے تو تسی ایمان والے ہی بن جاؤ گے کدے والا آنا ہے اللہ دی کتاب وال اللہ دے رسول آئیے توجہ کریے اے حق اور کیے حکمت کیے اللہ پاک نے قرآن اندر فرمایا وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ وَالْحِكْمَةِ اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی جدو تواڈے گھر اندر تلاوت کیتی جائے وَذْكُرْنَ مَا يُتْلَى فِي بُيُوتِكُنَّ مِنْ آيَاتِ اللَّهِ اللہ دی آیتاں دی تلاوت کیتی جائے اللہ دی آیتاں دی ذکر کیتی جائے فرمایا تسی کی کرنا ہے وَالْحِكْمَةِ فرمایا اپنے گھراں دے اندر تلاوت نو تساں سننا ہے تے دیتے عمل کرنا ہے فرمایا یہی حکمت ہے تے امام بخاری رحمہ اللہ تعالیٰ نے فرما دینے میں امام مجاہد دے قول نو نقل کر دے یا میں جو بیان کیتا ہے جناب امام بخاری فرما دینے کہ ابن واحب جڑا جناب مصر دا بڑا عالم ہے جدو آیا ہے تے آ کر کے امام مالک دی مجلس حدیث اندر آ کے بیٹھ گیا ہے تے امام مالک حدیث دا درس پہ دیں دینے تے اللہ دے نبی دے فرمان دا درس پہ دیں دینے تے جدو دیں دیاں تے جناب کسی نے سوال کیتا ہے کیا کہ امام مالک صاحب میں نے دسو نا کہ جدو بندہ وضو کر دائے تے ادو پیران دیاں انگلیاں دے خلال کرنا چاہی دائے کہ نہیں کرنا چاہی دا تے میرے پیغا جناب امام مالک کو سوال دا جواب دے دینے آندھنے کہ پیران دیاں انگلیاں دا خلال نہیں کرنا چاہی دا جائز نہیں ہے بس ابن واب کہندنے کہ میں اینی گل سن لئی حق بیان کرن لگا وام امام مالک نے جدو ایک گل کر لئیے تے جناب ابن واب آندھا میں سندہ پیا وام تے سن کے خاموش رہیا وام کہ لوگاں دے اندر میں نہیں کھڑا ہویا تے جدو لوگ اٹھ کر کے چلے گئے نے تے میں کر کے پیچھے آ گیا وا لوگ تھوڑے جائے بیٹھے سن باقی اٹھ کے چلے گئے نے تے میں امام مالک دے کول گیا وا تے امام مالک نو آ کے کہنا وا امام صاحب تسی دیاں دے ہو کہ وضو دینن وضو کر دے باقی پیران دی انگلیاں دا خلال نہیں کرنا تے میں تے جناب کے حضرت عبداللہ بن عمر دے کول سنیا بے تے کیا کہنے کہ رائیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یدلقو بخنسری فرمایا کہ میرے پیغمبر جدو ہی وضو کریا کرتے سن اپنی پیران دی انگلی چیچی انگلی تے درمیان چیچی
उच्ची उंगली तो शुरू करते सन ते अपनियां उंगलियां दा हलाल करया करते सन। ते इमाम साहब तुसी फतवा दे रहे हो कि हलाल नहीं करना चाहिए, हुण दसो कि मैं अल्लाह दे नबी दी मन्ना या मैं तुहाडी मन्ना वा। ते इमाम मालिक ने जदों इब्ने वाब दे कोल सुनिया है ते सुन करके इमाम मालिक कहंदे ने इन्ना हाज़ल हदीस हसनुन, ए जेड़ी जनाब इब्ने वाब ने हदीस सुनाई है यही अच्छी हदीस है। अज तो बाद वुजू कर दे बाकी पैरां दा हलाल करया करो। हुण इमाम मालिक जेड़े ने वो आंदे मैं वक़्त दा इमाम हां, मैं किवें मन्ना, मैं ते मन नहीं सकता। क्यों नहीं मनता? मेरी तौहीन होंदी है, मैं इतना वक्त सरफ किया, मैं किवें मन्ना। ते इमाम मालिक ने जदों अल्लाह दे नबी दी हदीस सुनिए ते हक सुने, हक ते फौरन ही अमल कर लिया है, हक ते फौरन ही अमल किया है। ते उस तो बाद इमाम मालिक कहते ने जदों ही मैं कोई दरस दिता है ते जदों ही मेरे को किसी ने मसला पूछा है ते मैं उन्होंने यही मसला दसदा रहा कि रही तो रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम यदलुकु बिखंसरिही, मेरे पैगंबर वुजू करते सन ते पैरां दी उंगलियां दा हलाल करया करते सन। ते इमाम मालिक नू इल्म कोई नहीं सी, इमाम मालिक गलती ते सन, वो गलती नु दुरुस्त करना तौहीन नहीं है, गलती दी दुरुस्तगी करना कोई बेइज्जती नहीं है। ते अज ते असीं आने कि मैनू 50 साल हो गए ने मैं इंज दे अमल करदा पिया वा, अज तो नवा मौलवी उठिया ते आ करके मैनू ये मसला दसदा पिया है ते मैं तेरे मसले सुन के ते मैं इंज दा अमल किवें करां। लोग आखणगे 50 साल जिंदगी में दी गुजार दी ते आज ही तेनू मसले दी समझ आई है। ना ना मोहतरम भाइयों, बंदे नू मसले दी समझ भी नहीं आ सकती, बंदे नू हक दी पहचान भी नहीं हो सकती। अरसे तो बाद सारी जिंदगी बंदे दी बीत जाती है ते बुजुर्गी दे अंदर अगर हक मिल जाए ते हक नू तलाश करया कर। फरमाया अल्लाह ने कुरान अंदर फरमाया है इत्तबिऊ मा उन्ज़िला इलैकुम मिर रब्बिकुम वला तत्तबिऊ मिन दूनिही औलिया कलीलन मा तज़क्करून। अल्लाह फरमाते ने कि तुसी यदि पैरवी करते रहो, इत्तबिऊ मा उन्ज़िला इलैकुम, जो अल्लाह ने तुहाडे उत्ते कुरान नू नाज़िल कर दिता है, यदि तुसी पैरवी करते रहोगे ते कदी गुमराह नहीं होवोगे। अल्लाह दे रसूल दी बात नू मनदे रहोगे। वला तत्तबिऊ मिन दूनिही, तुसी अपने बेलियां दी अपनी दोस्तों ते अपने सजना दी पैरवी ना करियो जे। अपने सज्जन ते हमेशा बंदियां नू मरा दिया करदे ने, अपने दोस्त ते हमेशा बंदियां नू कत्ल करवा दिया करदे ने। इस वास्ते वला तत्तबिऊ मिन दूनिही औलिया, अल्लाह फरमाते ने कि तुसी अपने दोस्तां दी पिछे ना लग के लगया करो, तुसी अपने बेलियां पिछे ना लगया करो। वो यार यारां नू किवें मराया करदे ने। आ जनाब उकबा बिन नबी मुईत आया है, आके अल्लाह दे नबी नू दावत देंदा है ते आंदा सुनियो मैं तुहाडी दावत पकाई है। ते मेरे पैगंबर फरमाते ने कि उकबा बिन मुईत, जे तू मैनू दावत देना आया है ते मेरी भी दावत कबूल करनी होएगी। ते उकबा बिन मुईत आंदे ने कि सुनिया मैं तुहाडी दावत नू कबूल करांगा। ते जनाब कली जनाब दादे मुआदे हो गए ने, नबी पाक उकबा बिन नबी मुईत दी दावत चले गए ने। ते उत्थे उकबा बिन नबी मुईत आंदे ने सोनियो तुसां भी अपनी दावत दिओ, किहड़ी दावत देना चाहते हो? ते मेरे पैगंबर फरमाते ने कूलू ला
الہ الا اللہ۔ اے عقبہ بن نبی معیط تو کلمہ پڑھ لے تے میرا غلام بن جائے تے مسلمان ہو جا۔ تے جدو عقبہ بن معیط نے کلمہ پڑھ لیا، نبی دی گل من لی تے مسلمان ہو گیا۔ مجلس ختم ہوئی ہے تے ختم ہون تو بعد عقبہ بن نبی معیط اٹھ کر کے جدو گیا ہے اپنے سجنہ کل گیا ہے، اپنے بیلیاں کل گیا ہے، اپنے دوستاں کل گیا ہے۔ وَلَا تَتَّبِعُوا مِن دُونِهِ أَوْلِيَاءَ، اللہ فرماتے ہیں کہ بیلیاں دے پیچھے نہ لگیا کرو، اپنے رشتہ داران دے پیچھے نہ لگو۔ جے تو رشتہ داران دے پیچھے لگ گیا تے یقیناً تو گمراہ ہو جائے گا۔ اے عقبہ بن نبی معیط ابو جال دے کول گیا ہے، ابو جال آندا ہے عقبہ سن ابی بن خلف دے کول گیا ہے تے آندا ہے کہ سنیا تو نبی دا کلمہ پڑھ لیا ہے؟ آندا ہاں ہاں میں نبی دا کلمہ پڑھ لیا ہے۔ انہوں آکھیا یا نبی دا کلمہ رکھنا ہی تے یا پھر میریاں یاریاں رکھنی نو۔ تے عقبہ بن معیط آندے نے میں نبی دا کلمہ نہیں رکھنا چاہتا، میں تیریاں یاریاں رکھنا چاہنا تے یقیناً بڑا بدبخت ہے، انہیں جناب یاریاں رکھ لیاں تے دوستاں پیچھے لگ گیا تے جہنم اندر چلا گیا۔ پتہ کی چلتا ہے کہ جدو بندہ یارہ پیچھے لگ جاندہ ہے وہ دو بندے نو حق نہیں ملدا، جدو بیلیاں پیچھے لگ جائے وہ دو بندے نو سچ نہیں ملدا۔ اس واسطے اللہ فرماتے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قالوا نؤمن بما انزل علینا، جدو توانو آکیے حق والا جاؤ، اللہ دے قرآن والا جاؤ، آؤ نا اللہ دے نبی دی حدیث والا جاؤ، تے توانو چاہیے کہ تسی اللہ دے نبی دی حدیث والا جاؤ، تسی آ جاؤ اللہ دے قرآن والا جاؤ، نا اے دے اندر کوئی میرے مسلک نو زیادہ ترجیح مل رہی ہے۔ میں تے حق بیان کرنا چاہنا ہوا، میں حق تو علاوہ کچھ نہیں بیان کرنا چاہنا۔ آئیے توجہ کریے نا، سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، کون ہے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے نبی جی کر کے اپنی مجلس اندر صحابہ کرام نو درس دیا کردے سن، تے میں درس سنیا کرتا سا، تے میں پڑھیا لکھیا بھی سا، تے میں اللہ دے نبی دا درس سن کے تے میں نال نال لکھنا شروع کر دیتا ہے، لکھ دا جاندہ سا، لکھ دیاں کہندے نے کہ کنتو اکتب کل شیئن اسمع من رسول اللہ۔ وے عبداللہ بن عمر بن عاص کے اللہ دے نبی دیاں تو گلہ کیوں لکھ دارانا ہے؟ کیونکہ اللہ دے نبی تے کدی فی الغضبی غصے دی حالت اندر ہوندے نے، تے کدی اللہ دے نبی رضا خوشی دی حالت اندر ہوندے نے، تے تسی کیوں لکھ دے ہو؟ تسی نہ لکھیا کرو، کیونکہ اللہ دے نبی تے بشر نے تے بشروں دے نال کدی اللہ دے نبی کلام غصے دی حالت اندر کر دینے تے کدی نرمی دی حالت اندر کر دینے، کدی اللہ دے نبی جوش اندر کر دینے، کدی اللہ دے نبی جو مٹھیاں مٹھیاں گلاں کر دینے تے تو نہ لکھیا کر۔ جناب حضرت عبداللہ بن عمر نے ایک لکھنا چھڑ دیتا ہے، لکھنا چھڑ دیتا ہے۔ 2-3 دن گزرے نے تے اللہ دے نبی فرما دینے اے عبداللہ بن عمر بن عاص تو میں نو دس تو میریاں گلاں کیوں نہیں نوٹ کردا، تو میریاں گلاں کیوں نہیں لکھدا؟ تے جناب حضرت عبداللہ بن عمر کی آندنے کے سونیا مینو تے جناب اتکتب کل شیئن وتسمعو فی کہندنے کے سونیا مینو قریشیاں نے روک دیتا ہے کہ اللہ دے نبی کدی غصے دے اندر تے کدی خوشی دے اندر تے تسی نہ لکھیا کرو۔ اس دن تو بعد میں لکھنا بند کر دیتا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے اکتب فوالذی نفسی بیدی محمد، اللہ دی قسم ہے جدے قبضہ دے قدرت اندر میری جان ہے، میری زبان تو حق تو علاوہ کچھ نہیں نکل
نکلدا میری زبان تو جو کچھ نکلدا ہے سچ نکلدا ہے اس واسطے عبداللہ بن عمر بن عاص تو لکھیا کر اللہ دے نبی اپنے کول کدی نہیں بولیا کر دے اس بات دی گواہی اللہ دا قرآن دیندا پیا ہے فرمایا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى اللہ فرماتے نے میرا پیغمبر میری مرضی دے مطابق بولدا ہے اپنی مرضی دے نال نہیں بولدا میرا پیغمبر اپنے کول کچھ بھی نہیں کہندا بلکہ میرے کہن دے مطابق کردا ہے میرا پیغمبر قدم اٹھاندا ہے تے میری مرضی دے نال ہی اللہ فرماندے نے کہ میرا پیغمبر ایسا ہے میرا پیغمبر چلتا ہے تے چلنا بھی میں قرآن بنا دینا وا اے میرا پیغمبر جناب اپنی بیویاں دے نال ازدواجی زندگی بسر کرتا ہے تے تائی میں قرآن بنا دینا میرے پیغمبر بھول دینے تے میں تاں بھی حدیث بنا دینا وا میرے پیغمبر جو کچھ بھی بول دینے میں اللہ انہوں دین بنا دینا پھر پتہ چلیا کہ حق کیے اللہ دا قرآن حق ہے اور رسول اللہ دا فرمان حق ہے اس تو تیسری چوتھی دی گل ہی نہ کرو جدو بات کرنی ہے اللہ اور اس کے رسول دی گل کرو آئیے توجہ کری حضرت عبداللہ بن عمر بن عاص کہندے نے جدو اللہ دے نبی نے دس دیتا ہے پھر میں ساری زندگی لکھن تے گزار دیتی ہے میں اللہ دے نبی دے فرمان لکھیا کرنا وا تے تائیں اللہ دے نبی فرما دینے کہ جو میرے پیغمبر دے زبان دی وچوں نکل دائے معیار حق نکل دائے معیار سچ نکل دائے اس تو علاوہ کچھ نہیں نکل دا میرے پیغمبر فرما دینے انج کرتے تشریف فرمانے تے میرے پیغمبر دے آخری لمحات نے تے صحابہ کرام تشریف فرمانے میرے پیغمبر بھی تشریف فرمانے تے انج کر کے میرے پیغمبر فرما دینے کہ میرے صحابیوں میں تو انہوں نصیحت نہ کر دیا میں تو انہوں وصیت نہ کر دیا اللہ اکبر تے میری وصیت تسی عمل کر لو گے تے تسی زندگی پر کدی برباد نہیں ہو گے تسی زندگی پر کدی گمراہ نہیں ہو گے تے کہنے لگے سونیا تسی ساڈی نصیحت کرو نا تے میرے پیغمبر فرماندے نے ترکت فیکم امرین لن تضلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت نبیہ میرے پیغمبر فرماندے نے میں تھوڑے اندر دو چیزاں چھوڑ کے جا رہی ہوا ایک اللہ دی کتاب ہے تے دوسرا سنت نبی کی میرے نبی میں نبی دی سنت ہے جڑا بندہ اللہ دی کتاب نو اپنے سینے نال رکھ لیندا ہے جڑا بندہ اللہ دے نبی دے فرمان نو اپنے سینے نال لا لیندا ہے یقیناً وہ بندہ کدی گمراہ نہیں ہو سکدا محترم بھائیو توجہ نال بات میری سننا ٹھنڈے دماغ نال میری بات سننا جدو میرے پیغمبر دو چیزاں تانوں دے کے گئے نے ترکے دے اندر دے کے گئے نے اگر اس تو علاوہ اگر کسی اور دیوتے اسی عمل کریے تے پھر الجھاؤ اندر چلے جانا ہے اگر اس تو علاوہ کسی اور چیز اندر اسی عمل کریے یقیناً اسی گمراہ ہو جانا ہے جیڑا بندہ اللہ دی کتاب تے چل دے تے اللہ دے نبی دے فرمان تے چل دے یقیناً وہ کدی گمراہ نہیں ہو سکدا کدی گمراہ نہیں ہو سکدا میں جتے بھی لوگ ویکھنے کہ جڑے اللہ دے قرآن نو مندے نے تے میرے محبوب دے فرمان نو نہیں مندے کئی جتے بھی بندے نے کہ جڑے اللہ دے نبی دی سنت نو مندے نے تے اللہ دے قرآن نو نہیں مندے نا اللہ فرماندے نے میں اللہ فرماندے نے وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ آؤ توجہ کریے نا جناب کیسے ایک صحابی یہ بیان کردہ ارباد بن ساریہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے
نے میرے پیغمبر انج کر کے تشریف فرما سن تے میرے پیغمبر بیٹھے نے وعظنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماتے نے کہ موعظتن ظرفت من حل عیون ووجلت قلوب من حل عیوب میرے پیغمبر انج کر کے تشریف فرما نے سانو واز کردے پینے تے اسی واز سندے پیاں تے آندے نے کہ اس وقت اللہ دے نبی دا واز کرنا ایڈا سونا سی میرے پیغمبر دا واز کرنا ایڈا نرالا سی میرے پیغمبر واز کردے پینے تے ساڑیاں کھاؤنا نو ویندیاں پیاں نے تے ساڑیاں کھاویں چوان سوادیاں لڑیاں جاری ہو گئیاں نے تے ساڑے دلاں تے لرزہ تاری ہو گئی ہے دل تے کپ کپی تاری ہو گئی ہے تے اسی نالے روندے پیاں تے کندیاں سونیا انہا حاضی لمویدت مودہ میرے پیغمبر جی تسی سانو انج وصیت کر دے پے ہو کہ جی میں تسی سانو چھاڑ کے جا رہے ہو انج وصیت کر دے پے ہو کہ جی میں ساڑے تدا کے مفارقت پا کے جا رہے ہو تے میرے پیغمبر سانو وصیت کر دے پیانے دھیان دینے میرے سیابیوں گل سن لو میں توانو ایسیاں وصیتاں کردا پیاں وا اگر انہاں وصیت تے تسی عمل کر لیا تے یقیناً کدی گمراہ نہیں ہووگے تے فرمایا سونیوں کیڑیاں وصیتاں نے تے میرے پیغمبر فرماندے نے آندے نے کہ لوگوں میں توانو اس چٹیل میدان اندر چھڑ کے جا رہی ہوں جس میدان اندر کوئی فتنہ نہیں ہے جس اس میدان اندر کوئی جھگڑا نہیں ہے کوئی اختلاف نہیں ہے میں توانو اس حالت کے اندر چھڑ کر کے جا رہی ہوں ایک گلدستہ بنا کے جا رہی ہوں لیکن تواڈے وچوں جیڑا مر جائے گا ہلاک ہو جائے گا اُتے چلا جائے گا تے جیڑا جناب میرے جان تو بعد زندہ رہے گا وہ کئی کثیر تعداد اندر اختلافات ویکھے گا کثیر تعداد اندر جناب رولے ویکھے گا کثیر تعداد اندر فتنے ویکھے گا کوئی فتنہ کسی رافضی دا ہوئے گا کوئی فتنہ نجدی دا ہوئے گا کوئی فتنہ سول وردی دا ہوئے گا کوئی فتنہ وہابیت دا ہوئے گا کوئی فتنہ دیوبندیت دا ہوئے گا کوئی فتنہ بریلویت دا ہوئے گا یعنی کہ میں فتنہ کسے نو نہیں میں اپنا لوگ الجھے ہونگے ایک دوسرے دے دشمن بنے ہونگے تے ایک دوسرے نو قتل کرنگے تے میرے پیغمبر فرماتے نے اتنے فتنیاں تو بعد تسا انہاں تو بچنا چاندے ہو انہاں رولیاں تو بچنا چاندے ہو انہاں لڑائیاں تو بچنا چاندے ہو تے پھر ایک کام کر لینا ہونے سونیا کیڑا کام ہے میرے پیغمبر فرماتے نے کہ کوئی کام ہے کہ تسی انج کرنا ہے کہ ما انا علیکم و اصحابی مینوں تے میرے صحابہ نو لے لینا جو میری سنت دے تے تسی عمل کرتے رہنا تے تسی انہاں فتنیاں تو بچ جاؤ گے جدو میرے پیغمبر دی حدیث آ جائے ادو میں آکھنا کہ بندہ فتنیاں تے بچ جاندا تے عمل کرے فرمایا کہ صحابہ دی حدیث تے بھی عمل کرنا تے میرے پیغمبر فرماندے نے میں تواڈے اندر خلفائے راشدین المہدیین چھوڑ کے جا رہی ہوں انہاں خلفائے راشدین دی بات تے عمل کرتے رہنا تے تسی گمراہ نہیں ہوگے میں تے پوچھنا وا کوئی نبی دا صحابی ہے نہیں ایسا نہیں ہے کہ جنہیں میرے پیغمبر دی مخالفت کیتی ہوئے گی اس تو بعد 14 صدیاں گزر گئی نے انہاں دے اندر بڑے بڑے فتنے آ گئے نے کوئی بندہ ایک مینوں بھائی کہہ رہی سی جناب میرا دوست رہندا ہے امریکن دے اندر رہندا ہے اوتھے یار ایک ملیا تے کہندا ہے میں مسلمان تے ہوواں تے ہو کر کے پاکستان اندر جاواں اوتھے مینوں دسنا کہ میں کیڑے مسلک نال میں کیڑے مذہب دے نال رلا مینوں تے سمجھ کوئی نہیں آندی انہیں آکھیا انج کریا کر تو اللہ دی کتاب والا جا تے میرے پیغمبر تے فرمان والا جا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ بِمَا أُنزِلَ عَلَيْنَا وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ اتھے ایک اور بھی میں گل کرتا چلا جاواں اوے جتھے میرے پیغمبر دا فرمان ہوے اوتھے کسے صحابی نو قابل حجت نہیں منیا جائے گا تسی آکھو کہ مولانا صاحب نے بڑی بڑی گل کر لئی ہے
میں وڈی کوئی ایڈی گل نہیں کیتی، میں تے آکھنا وا کہ جتھے اللہ دے نبی دا فرمان آ جائے او دی مخالفت اندر کسے صحابی دا قول آ جائے تے او بھی قابل حجت نہیں ہے۔ دلیل پوچھو گے میں صحیح البخاری دے اندر دینا چاہنا وا، جناب سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ، جناب ابو بکر کون نے جنہوں میرے پیغمبر نے جنتی قرار دیتا ہے؟ کون ابو بکر نے کہ قیامت والے دن انہوں نے 8 دروازے جناب آوازہ مارن گے؟ او ابو بکر ہے کہ تمام انبیاء تو بعد اگر افضل ترین انسان ہے تے ابو بکر ہے۔ کون ہے؟ ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ جناب نبی پاک دی وفات تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے دور خلافت دے اندر کچھ لوگ سن کہ جڑے اسلام تو خارج ہو گئے سن، مرتدین ہو گئے سن، جدا نام طلحہ بن اسد ہے، جناب کلی مسلمہ بن کذاب دی مہم دے اندر آ کر کے اپنے آپ تے نبوت دے دعوے تے نبوت دے چیلنج کرنے شروع کر دیتے ہیں، مرتد ہو گئے سن۔ حضرت ابو بکر صدیق نے خالد بن ولید نو سپہ سالار گورنر کمانڈر بنا کر کے انہاں دے مخالف جنگ واسطے تیار کیتا ہے۔ جدو جنگ ہو گئی ہے وہ جنگ لڑدیاں جناب جس وقت ویکھے نہ مرتدین نو شکست حاصل ہو رہی ہے، انہاں ایک وفد گلے ابو بکر صدیق دے کول تے ابو بکر صدیق نو کہن لگے نے اسی تواڈے نال صلح کرنا چاہنے ہاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے نے صلح تے میں تاں کرنا وا، میری گل تسی کوئی شرط نہیں منو۔ انہیں آکھیا پہلی شرط ہے وے جڑا تواڈا مال اسی ضبط کر لیا ہے او اسی دے مال غنیمت سمجھاں گے، او تانوں واپس نہیں کران گے، تے جڑا تسی ساڈا مال لے آئے او مال تانوں واپس کرنا ہوئے گا۔ تے دوسری بات ہے، دوسری شرط ہے کہ جڑا ساڈے مسلماناں دا خون بہایا ہے او خون دا بدلہ تسی دینا ہوئے گا، اسی انہاں دے جناب تواڈے بندے قتل کران گے۔ بس اتنی گل کرتے پیسن سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کون انسان عظیم انسان سن تے جناب سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے نے، آندے نے کہ ابو بکر جی کہ اگر مینوں اجازت دیو تے میں بھی ایک مشورہ دینا چاہنا وا۔ حضرت عمر کھڑے ہوئے نے تے کھڑے ہو کر کے کہندے نے کہ ابو بکر جی پہلی تے گل سمجھ اندر آ گئی ہے کہ جناب انہاں دا جڑا مال ہے اسی مال غنیمت سمجھا گئے تے جڑا ساڈا مال ہے وہ واپس کرن گے، تے جڑی دوسری گل ہے کہ خون بایا گیا ہے قتل کیتے گئے نے تے انہاں دا سی بدلہ لینا ہے، اے تے اللہ دے نبی دی حدیث دے خلاف ہے، اس واسطے ایک کام نہیں چلن دینا۔ حضرت عمر نے حضرت ابو بکر صدیق دی اصلاح کیتی ہے تے جناب حضرت ابو بکر صدیق کہن لگے نے عمر تہاڈی گل ٹھیک ہے، کیونکہ اللہ دے نبی نے فرمایا جو اللہ دی رضا واسطے اللہ دے رستے اندر لڑدا ہے مر مٹ جاندا ہے وہ تے شہید ہویا کردا ہے، وہ دی دیت کوئی نہیں ہوندی، اللہ اس نو اجر دے دے گا، تے لہذا اے دی دیت کوئی نہیں ہے تے تسی کیوں دیت منگی جاندے ہو؟ تے حضرت ابو بکر صدیق نے جدو اینی گل سنی نا تو خلیفہ بھی سن، امیر المومنین بھی سن، خلیفۃ بلا فصل بھی سن، عظیم انسان سن، چاندے تو حضرت عمر نو ڈانٹ دیں دے، چاندے تو حضرت عمر نو آخ دے کہ عمر بیٹھ جا، میں حاکم وقت ہاں، میں جو فیصلہ کرنا ہے میں ہی کروں گا، تو انہوں کوئی جرت نہیں ہے، لیکن نہیں جدو حق آیا تو کیا کیتا ہے؟ جدو حق آیا وہ تو فوراً اپنی اصلاح کیتی ہے۔ اس واسطے محترم بھائیو جدو ساڑھے کو حق آ جائے سانو چاہیے کہ اسی اپنی اصلاح کریے، وہ دے توجہ کریے کہ اللہ دا قرآن کی کہہ رہی ہے تے اللہ دے نبی دا فرمان کی کہہ رہی ہے۔ اس واسطے اللہ فرمان دینے وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ اللہ فرماتے ہیں کہ جدو انہوں بلایا جاندہ ہے اللہ اور رسول وال بلایا جاندہ ہے تے اندر رأیت المنافقین یصدون عنک صدودا کہ یہ انج دے منافق ہوندے نے کہ اللہ اور رسول نو ٹھکرا کر کے تے اپنے بیلیاں یاراں دے پیچھے لگ جاندے نے، اپنے رشتہ داراں تے اپنی ائمہ دے پیچھے لگ کر کے تے او بندے کون نے؟ او منافقین نے۔
اللہ دا قرآن آندا پیا ہے کعبہ دے رب دی قسم ہے میں اللہ دا قرآن بیان کردا پیا یا نبی پاک دا فرمان بیان کردا پیا وا میرے تے کوئی کون نہ کریا جے میں تے آنا حق دی تلاش کرو محترم بھائیو حق تے اونج تے ویکھے جائے ہر بندہ آندا کہ میں حق تے چلدا پیا تے سچ تے چلدا پیا وا لیکن جدوں تسی حق تلاش کرو گے تے بڑی مشکل نال ملے گا فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ اے تے حضرت ابو بکر دی گل کر دے پہ حضرت عمر دی بھی گل کر لئیے سیدنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول جناب کیا لی ایک آئین سالم بن عبداللہ جناب کیا لی عمر دے بیٹے عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیٹھے نے وہ دے کول سوال کر دے پہنے ایک بندہ کے سوال کر دے آندہ ہے کہ عبداللہ بن عمر جی سانو دسو کہ حج تمتو کیسے ہے حج تمتو کرنا جائز ہے کہ کوئی نہیں جائز ہے حضرت عبداللہ بن عمر آندے نے کہ حج تمتو کرنا جائز نہیں ہے تے جناب کے لیے کیا دا سالم بن عبداللہ کہندے نے کہ جناب اس وقت انہیں میرے باپ نے گل کی ہے کہ انہیں آکھیا کہ جناب حضرت عبداللہ بن عمر نے آکھیا حج تمتو کرنا جائز ہے تے جناب کے لیے یہ آکھ دینے حضرت عمر نے تے اپنے دور دے وچ حج تمتو تو منع کر دیتا سی ہن دسو نا کہ کی کرنا چاہیے تسی انہاں دے بیٹے ہو کہ جائز قرار دیتی جاندے ہو تے حضرت اب عمر اپنے وقت دے اندر اپنے خلافت دے اندر انہیں حج و تمتو دا جناب منع کر دیتا گیا سی اللہ اکبر تے حضرت عبداللہ بن عمر کی آنکھ دینے آندے نے کہ آؤنا میں تم دسنا چاہنا وا آندے نے کہ وَأَنَّ النَّبِيَّ کہ انکان نبیہ کہ اللہ دے نبی دا فرمانے کہ اللہ دے نبی خود بھی حج تمتو کیتا ہے تے نالے سیابانو بھی حکم دیتا ہے تے میں یہ دسونا کہ میرا باپ تو انو روک دا پیا ہے تے اللہ دے نبی آنکھ دے پہنے تے اللہ دے نبی دی گل مننی یا میرے باپ دی گل مننی ہے اس وقت وہ آنکھ دینے کہ اللہ دے نبی دی گل مننی ہے حضرت عمر دی گل نہیں مننی فرمایا کہ جتھے میرے پیغمبر دا بیان آ جائے چاہے میرے باپ دا کیوں نہ ہوئے انکار کر دیا کرو اللہ اللہ صدقے تے قربان جاوا میں جناب کے لیے ایک اور صحابی آیا وہ بھی جناب کے لیے حضرت عبداللہ بن عمر دا بیٹا ہے آ کر کے کہندا ہے کہ جناب جی اسی اپنیاں بیویاں تے اپنیاں بیٹیاں نو مسجد اندر آن تو روکنا ہے کہ مسجد اندر آنا نہیں ہے تے مسجد اندر آن تے فتنہ بندا ہے تے آج کل بھی آندے نے کہ مسجد فتنہ تے بازار اندر فتنہ کوئی نہیں تے مسجد اندر نہیں جان دینا بی بی دا مسجد اندر جانا منع ہے مسجد اندر نماز پڑھنا منع ہے جمعہ پڑھنا منع ہے عید پڑھنے اے اسی مسلمان حق تے چلنا لیا نا اللہ اللہ صدقے تے قربان جاوا انہیں آکھیا کہ سونیا ابا جی اسی تے اپنیاں بیویاں نو روکنا ہے مسجد تو روکنا ہے مسجد اندر نہیں جان دینا تے جناب حضرت عبداللہ دے بہنے آندے نے کہ میں حکم دیندا پیاں کیونکہ اللہ دے نبی دا فرمان سنائی جانا وا تے تو اپنے کول اپنیاں رائیاں اختیار کیتی جانا ہے تے اے جناب عبداللہ دا بیٹا آکھدا ہے آندے ابا جی او دور نبی دا دور سی او صحابیاں دا دور سی تے آج میں جناب اے دور فتنے والا ہے اس واسطے اپنیاں بیویاں نو تے اپنے بچیاں نو میں مسجد اندر نہیں کھلانا تے جناب حضرت عبداللہ نو غصہ آ گیا حضرت عبداللہ بن عمر نے اج کر کے تماچا ماریا دے سینے تے تماچا مار کے زمین تے جناب نسرین دے بل گرا دیتا ہے آکھے جا چلا جا بدبخت آج تو بعد میں تیرے نال کلام نہیں کرنا میں تیرے نال بول چال نہیں کرنی میں تینو اللہ دے نبی دی حدیث سنائی جانا ہے تے تو اج دے دور دیاں گلاں سنائی جانا ہے نا نا اج بھی انج دے لوگ موجود ہیں کہ جڑے جناب اپنے او دور نبی دا دور ہے اسی صحابیاں نال کدوں مل سکنے آ او صحابی سن او اللہ دے نبی دے دیوانے اور پروانے سے انہاں دے ایمان نو کدے اور نہیں محترم بھائیو انہاں دے ایمان انہاں دے نقش قدم تے چلو گے پھر حق ملے گا پھر جنت ملے گی اے نہیں ہے کہ جناب کلی میں کتھوں مان سکنا وا نا نا محترم بھائیو انج نہ کریا کرو جدو اللہ دے نبی دا فرمان آ جائے سر جھکا لیا کرو اللہ دے نبی دی حدیث آ جائے تے فوراً عمل کریا کرو وہ کہندے نے کہ حضرت عبداللہ بن عمر نے ساری زندگی گزر گئی ہے سکے بیٹے نال اللہ دے دین دی خاطر کلام نہیں کیتا
اسی جداد دی خاطر لڑنے اسی بولنا چھڑ دینے لیکن باپ نے اللہ دے نبی دے فرمان دی خاطر کلام چھڑ دیتا ہے۔ آؤ محترم بھائیو آخری بات تے گل ختم کریے۔ جناب حق نہ ملنے دیوتے کی ہوندہ ہے۔ نبی پاک فرما دینے اس حدیث تیرا بھی حضرت عبداللہ بن عمر نے تے نبی پاک فرما دینے ان النبی اسرائیل تفرقت علی سنیتین، فرمایا کہ میری گل سن لو، بنی اسرائیلیاں لوگاں بنی اسرائیلیاں لوگاں دے وان بنی اسرائیل دے 72 فرقے ہون گے تے لوگ نہ فرقے اندر پہ جان گے تے میری امت دے 73 فرقے ہون گے تے لوگ فرقے واریت اندر پہنچ جان گے تے ہر فرقہ کہے گا میں حق تے ہاں تے میں سچ تے ہاں، ہر فرقہ کہے گا کہ میں حق تے سچ تے ہاں تے اللہ دے نبی فرماندے نے کہ بس انہاں دے وچوں کل واحد، فرمایا ایک ہی ہوئے گا، ایک ہی ہوئے گا جڑا جنت اندر جائے گا۔ تے صحابہ کرام کہندے نے کہ سونیا او بھی دس دیو کہ جنت اندر کیڑا جائے گا تے میرے پیغمبر نے کسے دا نام لے کے نہیں آکھیا، کسے دا مسلک تے مذہب نہیں آکھیا، بلکہ میرے پیغمبر فرماندے نے او بندہ جو جناب لشکر او گروہ جماعت جنت اندر جائے گی کہ جڑی جماعت میری تے میری سنت میرے صحابہ دی طریقے تے چلے گی۔ ہن ویکھیے نا کہ نبی دی سنت کون عمل کردا ہے، اللہ دے قرآن نو کون مندا ہے تے میرے پیغمبر دے فرمان نو کون مندا ہے۔ بہت ساری حدیثاں موجود نے کہ جڑیاں سی اللہ دے نبی نو نہیں مندے، اللہ دے قرآن نو نہیں مندے۔ میں اگر قرآن دی نشاندہی کر دیاں تے تسی آکھو کہ ٹائم بڑا تھوڑا ہے تے جناب کلی لمبا آواز کیتی جاندا ہے۔ بہت ساری آیتاں نے قرآن دیاں جڑیاں سی مندے نہیں آ، ایسی حدیثاں نے جڑیاں سی مندے نہ، او میں تے آنا تسی نہ منو مینوں کی نقصان ہے، تسی نہ عمل کرو مینوں کی نقصان ہے۔ میرے پیغمبر تے فرماتے ہیں کہ جہنم دے اندر جائیں گے ایک کوئی جنت اندر جائے گا، چاہے وہ دیوبندی ہوئے، چاہے بریلوی، چاہے وہابی، چاہے سنی شیعہ، لیکن جڑا اللہ دے رسول دے تے اللہ دے نبی دے صحابیاں تے چلے گا وہ جنت اندر جائے گا۔ اے دے اندر کوئی نہیں ہے کہ وہابی جنت اندر جان گے، اے دے اندر کوئی نہیں کہ بریلوی بھی جنت اندر جان گے، دیوبندی جان گے، بلکہ جڑا بھی مسلک والا بندہ اٹھ کر کے اللہ دے رسول نو اپنے سینے نال لا لیندا ہے، جڑا بندہ اللہ دی کتاب نو اپنے سینے نال لا لیندا ہے، میرے پیغمبر دے فرمان نو اپنے سینے نال لا لیندا ہے، کعبہ دے رب دی قسم ہے او بندہ جنتی ہے، جنتی ہے، او جنت اندر چلا جائے گا۔ تے کدی کدی انج بھی ہوندا ہے، حضرت ابن مسعود فرماندے نے، فرماندا خط لنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطا ثم قال وان هذا صراطی مستقیما وان هذا صراطی مستقیما، میرے پیغمبر نے ایک نو خط ایک نو بھیجیا ہے تے آکھیا ہے او گل سن لا تو انج کرنا کہ دعوت نو قبول کر لے۔ انہیں جناب کری دعوت قبول کر لئی ہے تے جدو دعوت قبول کرنے تو بعد پھر میرے پیغمبر نو کہندا کہ سونیا تہاڈی شان بھی بڑی اعلیٰ ہے، تہاڈا مقام بھی بڑا اعلیٰ ہے، تسی بڑی سونے تے نرالے ہو، لیکن میں ایک گل کرنا چاہنا وا، مینوں انج کرو نا کہ کچھ مینوں زمام دے علاقے دی وچوں گورنر دی وچوں مینوں کوئی کچھ دتا جائے۔ تے میرے پیغمبر دے کولوں دا جناب کلے خط پہنچیا ہے تے میرے پیغمبر نو جدو خط سناندا تے میرے پیغمبر نے خط پڑھیا ہے، خط پڑھنے تو بعد کہندے نے نا جڑا جناب اقتدار دی خاطر ہے، جڑا پیسے دی خاطر ہے، جڑا اپنے عہدے دی خاطر ہے حق والا آندا ہے، مینوں ہو جے حق والے بندیاں دی لوڑ کوئی نہیں ہے۔ اگر یہ چاہتا تے میں ایک جناب کچی زمین دی وچوں کھجور بھی ایک نہ دیندا، میرے کولے سوال کردا لہذا چلا جائے، حتیٰ کہ بندہ برباد ہو گیا جنہیں حق سن کے بھی عمل نہ کیتا، جنہیں حق مان کے بھی عمل نہ کیتا، جنہیں قرآن سن کے بھی تے عمل نہ کیتا، جنہیں اللہ دے نبی دی حدیث سن کے بھی عمل نہ کیتا، فرمایا او بندہ برباد ہو جائے گا، تباہ ہو جائے گا۔ صحابہ کرام کہندے نے کہ وقت گزردا گیا، ایک دن جو آیا کہ وہ بندہ
بندہ ذلیل ذلت دی رسوائی دی موت مر گیا ہے تے میں پیغمبر نو آ کر کے انج دسیا ہے سونیو کہ جن نے جناب اقتدار دی خاطر او دی خاطر حق لینا چاہندا سی او تے اج مر گیا ہے میرے پیغمبر فرماندے نے کہ جن نے حق سمجھتے بھی نہ منیا اپنے اندر عنایت رکھی اپنے اندر تکبر رکھیا اپنے اندر غرور رکھیا تو برباد ہو جائے گا تے نالے اللہ دے نبی قرآن پڑھتے پہنے قرآن پڑھتے پہنے وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا بِمَا أَنزَلَ اللَّهُ قَالُوا نُؤْمِنُ بِمَا أُنزِلَ عَلَيْنَا وَيَكْفُرُونَ بِمَا وَرَاءَهُ وَهُوَ الْحَقُّ أَوْ قَالَ اللَّهُ تَعَالَى فِي الْقُرْآنِ الْمَجِيدِ وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَى